أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ رب العزت دین دی نسبت نال ساڈے ساریاں دا اتھے جمع ہونا اپنی رحمت نال قبول و منظور فرمائے جتنا وقت اتنے خرچ ہوئے اللہ ساڈے سارے واسطے اس وقت نو آخرت دا ذخیرہ بنا دے آج جیڑا مسئلہ میں بیان کرنا وہ تھوڑا جہا علمی بھی ہے تحقیقی بھی یہ تہاڈی پوری توجہ رہی تو انشاءاللہ تہان اس مسئلے چ بہت سارے سبق حاصل ہو سکے اس دنیا چ جداں بھی کوئی ایسا واقعہ ہویا
جس واقعہ نے انسانی عقل نو حیران کر دیتا، اور اس واقعہ دی وجہ تو لوگوں دے عقیدے خراب ہون دا خطرہ پیدا ہویا، تو جس شخصیت نال وہ واقعہ پیش آیا اللہ نے قرآن اس شخصیت دی ابدیت دا ذکر کیتا۔ سمجھ آ رہی ہے تو ایسا واقعہ جدوں بھی پیش آیا جس نو انسانی عقل منن واسطے تیار نہیں، بالکل ناممکن ہے، محال ہے، او واقعہ جس شخصیت نال پیش آیا، جس ہستی نال پیش آیا، تے خطرہ پیدا ہویا بے لوگ اس ہستی نو الہ بنا لیسن، لوگ اس ہستی نو معبود بنا لیسن۔ رب نے جدوں اس واقعہ دا ذکر کیتا نا قرآن وچ، تو اس ہستی دی ابدیت دا ذکر کیتا، تاکہ لوگاں دے عقیدے خراب نہ ہو۔ خود رب نے قانون بنایا کہ جداں تائیں نر مادے دا جوڑا نہ ملے نا، اس وقت تک اولاد پیدا نہیں ہوتی۔ یہ کس قانون بنایا؟ اولاد واسطے ضروری ہے کہ نر مادے دا جوڑا ملے، پھر رب نے مریم نو بغیر خاوند دے پتر دے دیتا۔ انسانی عقل حیرت زدہ ہو گئی، بالکل ناممکن گل آئی، بغیر نر دے امتزاج کرن دے اولاد۔ خود مریم نو جدہ بشارت ہوئی نا کہ تین ایک پتر دینا چاہنے ہیں، تو مریم خود تعجب دا اظہار کیتا، انا یکون لی غلام، جبریل پتر کنیے، انا دا میں نہ کہوے کنیے، جبریل آکھیا تن پتر دینا چاہنے ہیں، اس آکھیا انا کنیے، ولم یمسسنی بشر ولم اکو بغیہ، کسی انسان من آج تک ہاتھ بھی نہیں لایا، شادی میری نہیں ہوئی، تے باغیا تاغیا زانیہ میں نہیں، پتر کنیے۔ جڑے ساڑے دوست آتے نا بھی جبریل آکھیا میں دیساں، وہ دوست تھوڑی جی توجہ کر لیں۔ مریم آکھیا جبریل پتر کنیے، دیونے ہویا جبریل نا، تا جبریل آکھیا انیے، وہی تو پوچھتی آئی کنیے،
تو جبریل دسے آنا او جو تعجب کریں دی آئی تو جبریل دسے آنا بے این سورت مریم دا دوسرا رکوع پڑھو جلے مریم نے تعجب کیتا جبریل پتر کنیے جبریل آکھیا کالا ربو کے ہوا علیہ حینن میں نہیں پتا کنیے تیرا رب آکھدا انج دیونا بھی ساڑھے واسطے آسان ہے توجہ ہے گل کر لوں فرمایا مریم میرا اپنا بنایا قانون ہے نر مادے دا جوڑا نہ ملے نا اولاد نہیں ہوندی میں آپ قانون بنایا ہی لیکن اج میں قانون توڑ کے قدرت دا مظاہرہ کرنا چاہنا تے دنیا آلیاں نو میں دسنا چاہنا اگر دنیا دے قاعدے مک جان قانون ٹوٹ جان اصول ختم ہو جان ضابطے مک جان ڈاکٹراں دا بورڈ فیصلہ کرے اے مریض موت دے پنجے تو نہیں بچ سکدا تے وکیلاں دا پینل فیصلہ کرے اے ملزم پھانسی دے پھندے تو نہیں بچ سکدا تے ڈاکٹراں دا بورڈ فیصلہ کرے اس عورت دی کوکھ چو اولاد پیدا نہیں ہو سکتی نہیں ہو سکتی نہیں ہو سکتی وقت بھی میرے دروازے تو نا امید نہیں ہونا میرے دروازے تے رہنا ہے کدی کدی میں قانون توڑ کے قدرتاں دے مظاہرے بھی شروع کر دینا آج تین پتر دے کے قانون دے خلاف میں دنیا نو ایک گل دسنا چاہوں وہ تو قادر ہے حضرت زکریا دی عمر 120 سال نہیں تے بیوی دی عمر 99 سال نہیں تے ہڈیاں دی رس مک نہیں گئی تے قوت شامانی ختم نہیں ہو گئی سورت مریم دا پہلا رکوع پڑھ کے ویکھو 16ویں پارے رب انی وہن العظم منی میریاں ہڈیاں کمزور ہو گئیاں کوئی طاقتور بندہ نپے تے نپیڑ دے وے وشتعل الراس شیبہ تے میرے سر دے وال بھی چٹے ہو داڑھی دے وال پہلے چٹے ہوندے تے سر دے وال پچھے چٹے ہوندے مولا ہن تا سر بھی چٹا ہو گیا قوت نہیں طاقت نہیں ہمت نہیں ومراتی آخر تے بیوی میری بانجے تے بانج عورت دی کوکھ تو اولاد پیدا نہیں ہوندی چاہے وہ جوان ہی کیوں نہ ہوئے اے 99 سال دی ہے اتو بانجے طاقت کوئی نہیں قوت کوئی نہیں ہڈیاں چ رس کوئی نہیں سر دے وال چٹے ہو گئے مولا ایک پتر دا سوال ہے کہندے کول منگے کہیں جی اپنے اختیار ہویا تو درجن پتر نہ لئی کھلوتے ہو میں نا ترس رہن 120 سال دی عمر رب حبلی من لدن کا ذریتا طیبہ انکا سمیع الدعا ایک صورت ذرا حافظ مندسے سے نے کیڑی صورت ہے یہاں بولے من یشاء اناسا دخان کیا شورا کیا الجاسیہ الشورا سورہ دنا ہے الشورا یہاں بولے من یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا کوئی حافظ بیٹھے رمضان بھی نیڑے آ گیا اگلی آیت ختم کتے پہ ہوندی انہو علیم قدیر جس نو چاہنا دھیاں ہی دھیاں دینا پتر کوئی نہیں تے جس نو چاہنا پتر ہی پتر دینا دھیاں کوئی نہیں
جس نو چاہنا دھیاں ہی دھیاں دینا، پتر کوئی نہیں جنی حضرت لوط ہو، تے جس نو چاہنا پتر ہی پتر دینا تے دھیاں کوئی نہیں جنی حضرت ابراہیم ہو، تے جس نو چاہنا دھیاں بھی دینا پتر بھی دینا جنی آمنہ دا لال، انہوں نے دھیاں بھی اللہ دیتیاں تے پتر بھی دیتے۔ وَجَجَعَلْ مَن يَشَاءُ عَقِیمًا، تے جس دے چاہنا دروازے بند کر دینا، نہ دھی نہ پتر۔ اگو کیا کیا انہو علیم، علیم دا معنی کرو، اللہ فرماندے میں جاننا اس نو پتر دیونے تے دھیاں نہیں دیونیاں، تے میں جاننا اس نو دھیاں دیونیاں تے پتر نہیں دیونا، تے میں جاننا اس نو جوڑے ملا کے دیونے، تے میں جاننا اس نو کچھ نہیں دینا۔ قدیرن، میں قدیر جو ہویا۔ نوجوانوں جنہ دی نوی نوی شادی ہوئی نے یا حالیں ہومنی نے، اے جڑے آدھے ہو بیوی نو من پہلا پتر چاہیدہ، جنہیں بیوی دے واسے چے، تے جے پہلا پتر نہ ہویا تے وقت اپنا بسترہ تو سنبھال۔ کوئی ڈاکٹر یا میڈیکل دا بچہ ایتھے بیٹھا بولے اے جڑیاں دھیاں ہوندیاں تے پتر نہیں ہوندے، اس سے خامی عورت دیئے کہ مرد دیئے؟ خامی تیری ہے تے غصہ کٹ دا پیاں عورت دے۔ سن قرآن کی آخری آئی یہاں بولے من یشاء اناسا، پہلے دھیاں دا ذکر وقت پتروں دا ذکر۔ مفسرین نے اس آیت تے لکھیا اللہ دی مرضی اے وے کہ میرے بندے دے گھر جڑی پہلی اولاد ہوئے نا او دھی ہوئے۔ میرے پیارے پیغمبر دی پہلی اولاد کون آئی؟ دھی، او دا نام کیا آئی؟ زینب۔ یہ نا آئی زینب، وہ سب تو بڑی بیٹی آئی میرے نبی دی، اس نال میرے نبی نو بڑا پیار آئی، اس دین اتے جام شہادت نوش کیتا۔ دھیاں پتر اے خزانے کہندے ہاتھے چن، رب دے ہاتھے چن۔ حضرت زکریا اللہ دا پیغمبر ہے، 120 سال عمر ہو گئی، قوت طاقت ہمت جواب دے گئی، ہڈیاں دی رس مک گئی، قوت شوانی ختم ہو گئی، بیوی 99 سال ہے، اتو بیوی بانج ہے، مولا ایک پتر دا سوال ہے۔ اس بچی نو اندر بند کر کے جاندے نا مریم نو، تے دروازہ کھولیا نا تے ویکھیا مریم دے سامنے بے موسم پھل پہ، پوچھیا انا لکے ہاذا، اے کسی منڈی چ لب دے نہیں، تیرے کولو کتھوں آئے؟ دوسرا معنی انہاں دا موسم کوئی نہیں، تیرے کول بے موسم پھل کنی آئے؟ اگوں بچی آدھی ہے ہوا من عند اللہ، اے اس بھیجے نہیں جڑا موسمہ دا پابند نہیں۔ بس بچی گل کیتی، زکریا دے دل چ اتر گئی، مولا پتر لین دا موسم تا میرا بھی کوئی نہیں، تے جے بچی نو بغیر موسمی پھل اتھے دے دیتے نہیں تے مینوی جوانی والا پتر بڑھاپے ہی دے دے۔ پھر اللہ تو آکھا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ۔ میرے پیغمبر گھٹ منگے آئی، دامن دے مطابق منگے آئی، ظرف دے مطابق منگے آئی، تے میں دیمنا ہی رحمتاں دے مطابق۔ تو پتر منگیا میں پتر بھی دے سا، آسمانہ تو نہ رکھ کے دے سا،
او وڈا ہو جاسی تو اس دے سر تے نبوت دا تاج بھی پوا دے سی. حضرت مریم بھی تعجب کیتا پتر کیے کالا ربو کے ہوا علیہ دن پورے ہوئے. مریم مشرق والے پاسے ٹر گئی. ایک درخت تلے بیٹھی ہے کھجور دے درخت تلے. ایک منٹ واسطے تصور کرو ایک لڑکی ہے نبیاں دے گھرانے دی شادی اس دی کو نہیں ہوئی. تھوڑی دیر تو بعد اس پتر چاہ کے پنڈ آنا تے پڑوسنا دا تے رشتہ داراں دا تے سہیلیاں دا سامنا کرنا. شادی ہو دی نہیں ہوئی ہے معزز گھرانے دی بچی. حضرت مریم دے دل وچ سارے خیال آ رہے ہیں دماغ وچ سارے خیال گھوم رہے ہیں اور آکھ رہی ہے مت تو قبل ھذا وکنت نسیا منسیا. مولا میں مر گئی ہوندی مولا لوگ میرا نہ بھول گئے ہوندے میں کیڑی مصیبت چ آ گئیاں. اللہ نے فرمایا کتھے بیٹھی ہیں آ کے درخت تلے کھجور دا درخت. فرمایا کھجورا ہیں مولا موسم ہی کوئی نہیں. فرمایا تنا ہلا تنا ہلاونا تیرا کام میں تے تازہ کھجورا گراونا ساڈا کام میں. کلی کھجورا کھا پیاس لگی ہے تسا لگ گیا. کوئی ویکھ ندی نالا کوئی کنواں کوئی نلکا مولا کوئی نہیں. فرمایا پیرا تلے ویکھ اسا چشمہ بھی جاری کر دیتا ہی. وشربی کھجوراں کھا تے پانی پی. اتنے تا عیسیٰ بھی آ گئے. اللہ دن وکری عینا پتر نو ویکھ کے اکھاں بھی ٹھنڈیاں کر. اج کھجوراں بھی بغیر اسباب دے اج پانی بھی بغیر اسباب دے تے اج تیرا پتر بھی بغیر اسباب. مولا اس بڑا پیارا بیٹا ہے اکھاں دا نور ہے دل دا سرور ہے لیکن قوم نو ونج کے آکساں سہیلیاں نو کے آکساں پڑوسنیاں نو کے آکساں. اللہ نے فرمایا میری بھولی مریم تین حالے تک میری قدرتوں دا یقین نہیں آیا. جیڑا رب خشک درخت تو تازہ کھجوراں ڈھا سکدا تے جڑا پیرا تلو پانی دے چشمے جاری کر سکدا تے جڑا بغیر خامن دے تیری گود ہری کر سکدا او تیری لاج رکھن تے بھی قادر ہے. تیری لاج اساں رکھنی ہے. مولا کنیے فرمایا جڑے لوگ پوچھن نہ آ کے تو آکھیں میں چپ دا روزہ رکھیا تے اس بچے دی طرف اشارہ کریں بس اتنا کم تو کریں اگو میں جانا تے میرا عیسیٰ جانے. اے چاہ کے لے آئی. پڑوسنیاں آ گئیاں سہیلیاں آ گئیاں. اللہ کرے کسی نیک بندے دا پاؤں پھسلے نہیں. مریم دا تا پھسلے بھی نہیں لیکن کدی نیک بندے نالیو جی گل پیش آ جاوے نا اللہ معاف کر دے وے تا کر دے وے دنیا معاف. او سمجھدے جڑا ساڈا امام نہیں ہے فرشتہ اے انسان نہیں او انسان ہے. اس کو غلطیاں ہو سکدیاں او دی اصلاح کرو. وکھرا لے جا کے سمجھاؤ مولانا اے کام تو زیب نہیں اے کام تسا نہ کرو. اے کڑا اتھے گل کیتی وت اگاں کیتی وت اگاں کیتی وت اگاں کیتی کھب دا کان تے کان دی ڈار اگاں ودا گلاں کردے رہندے. مریم کتھوں لے کے آئی ہیں ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیہ. تیرا باپ ایسا نہیں تیری ماں ایسی نہیں تیرا بھائی ایسا نہیں تیری برادری ایسی نہیں. کتھوں لے کے آئی ہیں فاشارت الیہ. مریم نے اشارہ کی تک کی طرف. سچی سچی گل کرے آئے
گل کوئی زیادہ مشکوک نہیں ہو گئی؟ جلے مریم آکھو سی اس بچے کول پوچھو، اس بچے کول پوچھو، لوگ آکھو سی سن پاگل بڑھانی ہے، اپنے گناہاں تے پردہ پانی ہے تے سن آدھی ہے بچے نال گل کرو، ایک دن دے بچے نال۔ جلے لوگ گلاں کرن لگے، چھنڈکاں اڈن لگیاں، مریم دے دامن دی طرف آمن لگیاں، اللہ نے فرمایا اٹھو میرا عیسیٰ، تیری ماں تے تہمت لگ گئی ہے تے تیری پیدائش تمی عقیدے دے وگڑن دا خطرہ ہے۔ تیری پیدائش نو ویکھن گے نا لوگ انہاں دے عقیدے وگڑنے، اٹھو ماں دی پاک دامنی دا اعلان بھی کر، عقیدے دی اصلاح بھی کر۔ حضرت عیسیٰ ایک دن دا بچہ پنگھوڑے وچ بولیا، قرآن نے اس نو ذکر کیتا، کالا، ایک دن کے بچے نے کہا انی عبد اللہ، کہ تمہید بننی آئی میں جس واقعہ تو لوگاں دے عقیدے دے وگڑن دا خطرہ ہووے، جس شخصیت نال او واقعہ پیش آوے، اللہ اس شخصیت دی کیڑی صفت نو ذکر کر دے؟ اتھے ان خطرہ ہی نہ عقیدے دے وگڑن دا، وقت عیسائیاں دے عقیدے وگڑے۔ عیسائیاں حضرت عیسیٰ نو الہ کیوں منیا پتہ تو 60 بندیاں دا وفد عیسائیاں دا آئی میرے نبی نال مناظرہ کرن، نجران دے عیسائیاں، علماء، پیر، وڈیرے، سرمایہ دار، 60 بندے۔ مناظرہ کس موضوع تے آئی؟ عیسیٰ الہ ہے تے میرے نبی دا دعویٰ لا الہ اللہ کے سوا الہ کوئی نہیں، اے موضوع مناظرہ ہے۔ عیسائیاں دے عالم نے دلیلاں دیونیاں شروع کیتیاں، اس سے ایک دلیل دیتی عیسائیاں دے عالم نے، عیسیٰ اس واسطے الہ وے او ابن اللہ ہے، اللہ دا پتر ہے، اس واسطے الہ ہے۔ میرے آقا نے فرمایا او اللہ دا پتر نہیں۔ اگوں عیسائیاں دے مناظر آکھیا اگر او اللہ دا پتر نہیں تو تساں حضرت عیسیٰ دے والد دا نام دسو۔ جی سوال تا بڑا ڈاڈھا ہی اس دا، اساں بھی قائل ہاں کہ حضرت عیسیٰ دا والد کوئی نہیں، اساں بھی قائل ہاں سے نبی پاک بھی قائل ہیں۔ اس بڑا وار کیتا، اس آکھیا اگر عیسیٰ اللہ دا پتر نہیں تو اس دے والد دا نام دسو۔ اللہ نے سورت آل عمران قرآن دی تیسری صورت ہے، ابتدائی 80 ایتاں اتار کے عیسائیاں دے اس وفد نو جواب دیتا۔ تے اے جڑا انہاں آکھیا نا او دے والد دا نام دسو اگر وہ اللہ دا پتر نہیں، اس دا جڑا جواب قرآن نے دیتا نا، پڑھے لکھے لوگ تو اتنے مزے نہ لیسن، جٹ زیادہ مزے لیسن، ان پڑھا نو زیادہ سمجھ آسی جڑے جٹ بیٹھے نا۔ اللہ نے آکھیا عیسیٰ اس واسطے الہ وے کہ وہ اس دا والد کوئی نہیں، پاگلو عیسیٰ دا تا صرف والد کوئی نہیں، آدم دی تا ماں بھی کوئی نہیں، بات انہاں نو الہ منیا نے۔ ایک قرآن نے جواب دیتا، اس موضوع تے مناظرہ ہویا، عقیدے دے وگڑن دا خطرہ آئی۔ حضرت عیسیٰ دی پیدائش اس طرح ہوئی کہ خطرہ پیدا ہویا عقیدے دے وگڑن دا، تے جیلے ماں دی گود وچ بلایا نا، تا ماں دی گود وچ بلایا تا پہلا لفظ آکھیا حضرت عیسیٰ نے انی عبد اللہ۔ آکھو یار سارے ایک دفعہ، انی عبداللہ دا معنی ہے میں اللہ دے وچوں نکلے ہاں۔ انی ان اللہ، انی ابن اللہ، انی نور من نور اللہ، میں اللہ، میں ابن اللہ،
میں نور من نور اللہ، فرمایا نہ میں اللہ، نہ ابن اللہ، نہ نور من نور اللہ، انی عبد اللہ۔ میری پیدائش نو ویکھ کے تواڈے عقیدے خراب نہیں ہونے چاہیے بے متا من نور من نور اللہ سمجھی بیٹھے ہو وہ، نہ میں اللہ دی جز نہیں، اللہ دا حصہ نہیں، انی عبد اللہ، میں کون ہاں؟ آتانی الکتاب وجعلنی نبیا۔ جس شے دا ملنا مستقبل وچ ضروری ہوئے نا، اس نو عرب دے اندر ماضی دے سیگے ذکر کر دینے۔ کس سیگے نال ذکر کر دینے؟ جہدا تحقق ضروری ہوئے۔ ساڈی زبان وچ بھی ایک لڑکا بڑا تیز موٹر سائیکل چلائندا، ون ویلنگ کریندا، لوگ اس نو آدھے تے مر گیا گیا، اطلاق کر دیں، ماضی دے تے اطلاق کر دیں۔ اللہ من کتاب دے سی، اللہ من نبی بھی بنے سی، اے میں نہ کرنا، اے نہیں من اللہ کتاب دے دیتی ہے، ماں دی گود وچ نہیں دیتی، اللہ من نبی بنا دیتا۔ اگو کیا کیا وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ، اللہ من حکم دے سی نماز پڑھن دا، زکوٰۃ دیون دا، ہن پنگھوڑے چ نماز نہیں پڑھنی، اللہ من حکم دے دیتا، اے میں نہ نہیں کر سکتے۔ اللہ من کتاب دے سی، اللہ من نبی بنے سی، میرے سر تے نبوت دا تاج رکھ سی۔ جتنے تھے پڑھے لکھے لوگ آئے ہو نا، او میری ان گل نو زیادہ توجہ نال سنو، جٹن تو اللہ کرے سی سمجھ آ جاسی، میں سمجھا لے سا انہوں تساں ذرا لطف لو جڑے پڑھے لکھے لوگ۔ حضرت عیسیٰ بولے کیوں؟ ماں تے لگ گئی تہمت کہ تیرے پتر دی پیدائش غلط ہے، تیری شادی نہیں ہوئی، تے ماں دی پاک دامنی دا اعلان کرن واسطے بولے تے شروع کی ہو گئے میں اللہ کا بندہ ہوں، اللہ مجھے کتاب دے گا، اللہ مجھے نبی بنائے گا۔ بولے تو اس واسطے آئے کہ ماں دے اتو تہمت نو ہٹاؤ، ماں دی پاک دامنی دا اعلان کرو۔ تساں کے شروع ہو گئے اللہ مجھے کتاب دے گا، اللہ مجھے نبی بنائے گا۔ فرمایا اس سے وچ ماں دی پاک دامنی دا اعلان ہے، انہا لفظ ماں دی پاک دامنی دا اعلان ہے۔ حضرت عیسیٰ آکھنا چاہنے نا اللہ میں نبی بھی بناونا، میرے سر تے نبوت دا تاج بھی رکھنا، میرے اتے کتاب بھی اللہ نے اتارنی ہے، تے جڑا نبی ہوندا نا اس دا حسب بھی اعلیٰ ہوندا، اس دا نسب بھی اعلیٰ ہوندا۔ اگر میرا نسب غلط ہویا تو اللہ من نبوت دے ویا۔ تو سمجھ آ رہی میری گل؟ اوہو اتھے میں ایک گل کرنا چاہنا، دو مسئلے ہیں، عقیدے دے بگڑن دا خطرہ ہی او دی اصلاح کرنی ہے، ماں تے کے لگ گئی آئی تو او دی صفائی دیونی ہے۔ حضرت عیسیٰ نے عقیدے دی اصلاح پہلے کیتی تے ماں دی پاک دامنی دا اعلان بعد کیتا۔ معلوم ہوندا عقیدے دی اصلاح ایڈی ضروری ہے کہ ماں دی پاک دامنی دا اعلان بعد کر رہے ہیں تے عقیدے دی اصلاح۔ جس واقعہ نال ایک خطرہ پیدا ہوئے کہ لوگاں دے عقیدے کیوں جان گے بگڑ جان گے، خراب ہو جاسن، اللہ اس شخصیت دا جدہ ذکر کردہ تو اس دی کس صفت نو ذکر کردہ؟ زور نال بولو ذرا۔ رب نے میرے پیارے پیغمبر دے وجود مقدس نو معراج والی رات زمین دیاں پستیاں تو چایا، اسے وجود نو جسد مار روح جاگ دی ہویا عالم بیداری خواب نہیں
خواب نہیں. جنہاں لوگاں عقل دے ترازو تولیا نا, اس معیار تے تولیا جنہاں لوگاں نے, انہاں نو دھکا لگا. انہاں آکھیا خواب دا واقعہ آئی, اس جسم نال جاگ دے ہوئے نائی. کیوں؟ آسمان زمین دے درمیان ایک کرہ ہے, اس نو آدھے کرہ زمہریر. اتھے ہر شے برف ہو جاندی, اتنی ٹھڈ ہے. اے وجود اتھوں کیے گزرے, ان عقل دے معیار تے تولے. اس دے اتنے کرہ نار ہے, اگ دا کرہ, ہر شے اتھے سوا ہو جاندی ہے. اے وجود اتھوں کیے گزریا, انہاں تولیا عقل دے معیار تے. عقل نہیں مندی, ایو ٹھوس وجود کرہ زمہریر کرہ نار تو پار ہو جائے. اللہ نے بھی اس واقعہ نو ذکر کیتا. اللہ نے فرمایا سبحان الذی, تساں اے نہیں ویکھنا ونجن والا گیا کنجے ہائی, تساں اے ویکھنا لے کے کون گیا ہائی. لے کے ہو گیا جڑا سبحان ہے, عاجزیاں تے مجبوریاں تو. جڑا رب حضرت ابراہیم تے اگ نو گلزار کر سکدا, او اپنے نبی نو کرہ نار تو نہیں گزار سکتا. اے جسمانی ہے, کسی نو مغالطہ ہے, کسی نوجوان پڑھے لکھے بندے نو تو پھر اپنا مغالطہ دور کرے ہو. اے معراج دا واقعہ عالم بیداری چے جسمانی ہے, جسمانی, خواب دا واقعہ نہیں. اس دی میں ایڈی سوکھی دلیل دے دے ماں, بالکل کوئی علمی دلیل نہیں دینا چاہتا, میرے کو دلائل ہے علمی نہیں دینا چاہتا, ایڈی سوکھی دلیل دے ماں. کیوں بھائی؟ خواب تا تساں بھی بیت المقدس جا سکتے ہو, میں بھی جا سکتا. تواڈے چوں کہنوں خواب آوے بھئی میں اتھوں ٹریا لاہور ایئرپورٹ یا ملتان ایئرپورٹ پہنچے ہاں, میں احرام بنے ہاں, جہاز تے چڑھے ہاں, جدے لتھاں, بس وچ بیٹھا, مکے پہنچے ہاں, بیت اللہ دا طواف کیتا, صفا مروہ دی سعی کیتی. اے خواب وچ بندہ ویکھ سکدا کہ نہیں ویکھ سکدا؟ بولو تو صحیح یار. میں بھی جا سکدا, تو بھی جا سکدا. میں راتی خواب آوے میں بیت المقدس پہنچ گیا, اتھے بن کے میں نفل پڑھن, اے خواب میں نہیں آ سکدا. میں خواب وچ مسجد نبوی پہنچ گیا تے بن کے میں اتھے نفل پڑھن, اے خواب میں بھی ویکھ سکدا, تو بھی ویکھ سکدا. تے جے تین اے خواب آوے کہ میں خواب وچ گیا عمرے تے میں عمرہ کیتا خواب وچ. صبح اپنے گواڈی نو یا اپنے کلیگ نو یا اپنے بیلی نو یا کسی بندے نو تو دسیں بے میں خواب وچ راتی عمرہ کیتا خواب وچ, او مزاق بڑے سی خواب دا مزاق کون بنیندا؟ او مزاق نہ بنے سی. بندے عالوی آکھدا میرے نبی نے اے واقعہ مشرکین نو دسیا تا مشرکین نے اس دا مزاق بنایا. معلوم ہوندا اے خواب دا واقعہ نہیں, عالم بیداری دا واقعہ ہے. تاں تو نہ مزاق بنایا, ورنہ مزاق کیوں بنائیں دے؟ میرے نبی پہلے بیت المقدس, پھر پہلا, دوسرا, تیسرا, چوتھا, پانچواں, چھواں, ستواں آسمان, پھر بیت المعمور, فرشتیاں دا قبلہ. میرا نبی ہور اتے, میرا نبی ہور اتے جنت الماوا, میرا نبی ہور اتے سدرت منتہا, اتھے جبریل پچھا رہ گیا, میرا نبی ہور اتے. 14 طبق تے ساری کائنات اس رات میرے نبی دے قدمہ دے تلے آ گئی تے میرا نبی سب تو اتے چلا گیا. رب نال گلاں ہون لگ گئی. ہن جبریل وچ کوئی نہیں, وہ تو پیچھے رہ گیا. تحفیاں دے تبادلے ہون لگے. میرے نبی نے 3 تحفے, اگوں اللہ نے 3 تحفے. پھر امت واسطے 50 نمازاں. حضرت موسیٰ 9 ویری ولایا,
کتنی ویری تیری امت نہیں پڑھ سکنیاں ہر ویری 5 نمازاں گھٹدیاں ہیں ہر ویری باقی رہ گئیاں 5 حضرت موسیٰ علیہ السلام فرمایا آکھیا ہون وقت نے تخفیف کروا لو اللہ کول ونجو تھوڑی جی گھٹ کر دیون میرے نبی نے آکھیا ہون شرم آندی ہون رہ کتنی گئی ہیں تے معاف کتنی ہو رہی ہیں 2 تو معاف نہ ہو رہی ہون ویری ونجن دا کیا مطلب آئی ہون شرم آندی ہے میں نال تھوڑے اشکال بھی دور کر دے جاؤں دوسرے مسلک دا میرا کوئی بھائی اتھے آئے انہوں علماء نے اے آکھیا سمجھایا کہ اے جڑے دیوبندی ہیں وہابی اے آدھے نبیاں تے ولیاں نو آمن والے حالات دا پتہ کوئی نہیں ہوندا اساں حالے جمے نہ سے تے حضرت موسیٰ نو پتہ ہائی پہ انہا 5 نمازاں بھی جان دے ہیں کہ نہ جان دے اگو لوگ آدھے ہاں جی وقت جان دے ہیں تا دے ہیں انہا 45 نہیں پڑھنیاں تے 40 تے 35 تے 30 نہیں پڑھنیاں جان دے ہیں نا اتنی ساڑے خطیب تے عالم صاحب نو سمجھ نہیں آئی بھئی حضرت موسیٰ جان دے ہیں تے ساڑے نبی نین جان دے ساڑے نبی نو تاں پتہ لگدا ہی جدہ حضرت موسیٰ دسینے ہیں ایو آکھنا چاہنا ایو گل ثابت کرنا چاہنا بھئی حضرت موسیٰ جان دے ہیں تے ساڑے نبی نو تاں پتہ لگدا ہی جدہ انہوں نے حضرت موسیٰ دسینے ہیں ایو گل کرنا چاہنا تیرے کول قیاس ہے جان دے ہیں تیرے کول دلیل کوئی نہیں میرے کول آمنہ دے لال دا فرمان ہے پیارے پیغمبر دا ارشاد ہے میرے کول حضرت موسیٰ کیوں آدھے ہیں انہوں 45 نہیں پڑھنیاں تے 40 نہیں پڑھنیاں تے 30 نہیں پڑھنیاں تے 5 نہیں پڑھنیاں میرے آقا نے فرمایا حضرت موسیٰ میری امت نو قیاس کر لیا اپنی امت تے انہوں نے اپنی امت دا تجربہ ہی من سلوہ کھان والی امت سمندرہ چ راہ پان والی امت پتھراں چو چشمے بدلاں دے سائے سمندرہ وچ راواں اللہ کیا گاں ذبح کرو انہاں کیا رنگ کیو جے ہوئے اللہ کو پوچھے حضرت موسیٰ اللہ کیا این دا ہوئے انہاں کیا عمر کے ہوئے حضرت موسیٰ پوچھے اللہ دسیا عمر اے ہوئے انہاں کیا حالے گل نہیں کھلی کھوڑ جی وضاحت ہور کرو 40 سال تو بعد ونج کے گاں ذبح کیتی سن دیو کو نہیں سن دے کتنے سالہ تو بعد 40 سالہ تو بعد حضرت موسیٰ سوچیا میری امت من سلوہ کھان والی انہاں 40 سال گاں ذبح نہیں کیتی اے روز دیاں 5% اے میرے نبی دا فرمان نہیں آن والی گل نو اللہ تو سوا ہر گل نو کو نہیں جان ہاں اللہ کوئی اطلاع دے دے اللہ اپنے پیارے نو کوئی اطلاع دے دے او دا انکار بھی نہیں ہو سکتا لیکن ہر گل جاننی اے صفت کہندی ہے میرے نبی واپس آ کتنے مہینے لگے سوچو بھائی 1 مہینہ آکھنا کہ 2 مہینے آکھنے سوچو کتنے دن لگے کتنیاں راتاں لگیاں اسرا آکھیا جڑا عربی جان دے انہوں توڑے وچ اسرا رات دے ٹورن نو آدھے دن دے سفر نو اسرا نہیں آدھے اتھے اللہ کہا سبحان اللذی اسرا پتہ لگ گیا بھی سفر تا رات دائی اگوں اللہ کہا لیلن پھر نون تنوین دا قلت واسطے پایا اللہ نے فرمایا اسرا آکھدا نا لوگ سمجھ دے پوری رات لگ گئی ہونی ہے اگوں میں لیلن آکھ کے دسیا
پوری رات نہیں لگی، لیلن، یہ واقعہ ایسا ہے انسانی عقل حیرت زدہ۔ معراج جسمانی دا لوگوں نے انکار کر دیتا، کوئی جسمانی معراج۔ سر سید احمد خان ہونا چاہیے، سر سید احمد خان تو سارے جان دیو، سر سید احمد خان نے لکھا ہوئے معراج جسمانی کوئی نہیں، وہ تو معجزہ دا بھی قائل نہیں کہ معراج جسمانی نہیں، عقل دے ترازو تے تولیا۔ واقعہ ایسا آئی، مکے تو بیت المقدس، اتو 7واں آسمان، بیت المعمور، جنت الماوا، سدرۃ المنتہا، رب دے کول جا پہنچے۔ 9 ویری حضرت موسیٰ نے واپس بھیجیا، تے جلے واپس آئے لیلن، رات کا۔ انسانی عقل حیرت زدہ ہو، عقیدے دے وگڑن دا خطرہ پیدا ہویا، پھر لوگاں دے عقیدے وگڑے، لوگاں نعتاں بنائیاں، بشر ہو کے عرشاں تے، عقیدے کمزوری آئی۔ اس واقعہ نو ویکھ کے بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سکدا، کنیے گیا وہ نور آئی یا نور من نور اللہ تاں تا گیا نا، عقیدے دے بگڑن دا خطرہ آئی۔ رب نے جدہ اس واقعے نو ذکر کیتا، فرمایا سبحان الذی اسرا بنبیہ، سبحان الذی اسرا بحبیبہ، سبحان الذی اسرا برسولہ۔ پاک ہے وہ ذات جو لے گیا اپنے حبیب کو، اپنے نبی کو، رحمت للعالمین کو، شفیع المذنبین کو، امام الانبیاء کو، کسی صفت دا ذکر نہیں کیتا، عقیدے دی اصلاح کیتی، فرمایا سبحان الذی اسرا بعبدہ، پاک ہے وہ ذات جو لے گیا اپنے بندے کو۔ کیوں بھائی؟ تعریف دا مقام نہیں یار، مقام تا تعریف دا ہے۔ اتنی عظمت ملی میرے نبی نو، اتنی عزت ملی میرے نبی نو، اتنا شرف ملیا میرے نبی نو، سارے نبیوں نو میرے نبی دا مقتدی بنا کے کھلار دیتا، رب نال ہم کلامی ہوئی۔ یہ تو صفت دا مقام آئی، صفتوں ذکر کرنا چاہیے آئی، اسرا بحبیبہ، اسرا برسولہ۔ تو ان سمجھ نہیں آئی تو میں تو سمجھانا، جتھے ہوئے نا صفت دا مقام، اتھے صفتاں ذکر کرنیاں، تے جتھے صفت دا مقام نہ ہوئے ندا آواز لگانی، کیا آواز۔ میں چوبارے چوں گزر رہے ہیں، چوبارے تو ایک دکاندار اس من ویکھیا، او من جاندائی، اس من ویکھیا بے بندیال بھی جا رہا، او من کنیے بلیسی، خطیب پاکستان، وکیل صحابہ، ترجمان مسلک دیوبند، مفسر قرآن، اتنا تو میں چوک اعظم پہنچ جانا۔ وہ ندا دا مقام ہے، اس من کنجے بلانا بندیالوی صاحب، تے جیلے من سٹیج سیکٹری بلے سی، یہ ان صفت دا مقام۔ وقت میرے نا دے اگوں پچھوں اتنے لقب لے سی، او 1 کلومیٹر ود جاسی میرا نام۔ یہ جڑے سٹیج سیکٹری ہوندے نا، انہاں دی پکڑ قیامت والے دہاڑے بڑی ہونی۔ یہ جڑے جھوٹے لقب نال لیندے نا، اللہ دی قسم، او بندے چ وصف ہی کوئی نہیں۔
شیخ القرآن آدن اس بندے نو جس نو نری آیت دا ترجمہ بھی نہیں آتا، اس نو آدن شیخ القرآن۔ میں نے کدھا آدن شیخ الحدیث مولانا عطا اللہ، میں آج تک حدیث پڑھائی نہیں، میرے نام اللہ شیخ الحدیث انجے پہلے سن لقب جھوٹے۔ ہون جڑا معراج ہے یہ ندا دا مقام آئی کہ صفت دا، بولو تو صفت دا نا، کتنی عظمت ملی، کتنا شرم ملیا، مقام تا صفت آئی، صفتہ نو ذکر کرنا چاہیے دائی نا، سبحان الذی اسرا بحبیبہ برسولہ بنبیہ، لیکن واقع نال عقیدے دے بگڑن دا خطرہ آئی، اللہ نے کس صفت نو ذکر کیتا؟ اسرا بعبدہ، جو لے گئے آپ نے۔ نور ہو کے ویندے نا، خدا دی قسم کمال ہی کوئی نہیں۔ نور ہوندے نا، نور ذات نور ہوندی نا، بس سوال پیدا ہوندا گیا کیوں نہیں؟ تے ہو کے آندے کمال کوئی نہیں۔ کمال تائیں آمنہ دا لال ہے، عبداللہ دا در یتیم ہے، عبد المطلب دا پوتا ہے، انسان ہے، بشر ہے، تے بلندی دے اس مقام تے جا پہنچیا جتھے جبریل دا خیال بھی کدی نہیں پہنچیا۔ جبریل اتھے نہیں پہنچ سکیا جتھے میرا نبی پہنچ گیا۔ سبحان اللہ تاکھو یار، اتھے جبریل نہیں پہنچیا جتھے میرا نبی پہنچ گیا۔ ایک گل کرنا چاہنا، لیکن اللہ کرے میں سمجھانے کامیاب ہو جاؤں، تساں سمجھانے کامیاب۔ آمین آکھو یار، اللہ کرے، اللہ کرے۔ ذات دی او قیمت نہیں ہوندی جیڑی قیمت صفتاں دی ہوندی۔ اوکھی گل کر دیتی ہنے سمجھا دینا انشاءاللہ، یہ سمجھا کے نہ جاؤں تو میں بندیالی بھی کون آکھے، بالکل سمجھا دینا۔ لیکن پہلے ایک گل اور سن لو، جبریل دی ذات نور ہے، جبریل دی ذات کے وے نور ہے، میرے نبی دی صفت نور ہے۔ اے نور بنایا گیا، ادیاں صفتاں نور ہیں، میرے نبی دی صفت نور ہے، ذات بشر ہے، جنس بشر ہے، تے صفت کے وے نور ہے۔ میرے نبی دا کھاونا بھی نور ہے، میرے نبی دا پیونا بھی نور ہے، میرے نبی دا ٹرنا بھی نور ہے، میرے نبی دا رکنا بھی نور ہے، میرے نبی دا سومنا بھی نور ہے، میرے نبی دا جاگنا بھی نور ہے، میرے نبی دا مسیت وچ آمنا نور ہے، گھر وچ ونجنا نور ہے، میرے نبی دی شادی نور ہے، میرے نبی دی غمی نور ہے۔ اردو ادب جانن والے کوئی بچے اتھے بیٹھے تم لطف لو جملے دا، بندیالوی جملہ آکھنا چاہتا، میرے نبی دا دن بھی نور ہے، میرے نبی دی رات بھی نور ہے، میرے نبی دا صبح بھی نور ہے، میرے نبی دی شام بھی نور ہے۔ چل یار ایک وہابی دا عقیدہ سنو، میرے نبی دا پیر مبارک جتی چ پاونا بھی نور ہے۔ چل لیکن اس بھولی قوم نو نور دا میں نہ دس اے سمجھی ودی سورج والا نور، اے سمجھی ودے نہیں چاند والا نور، اے سمجھی ودے نہیں بلبا والا نور، ٹیوبا والا نور، اے او سمجھی ودے نہیں یہ قوم تیری، انہاں نو نور دا میں نہ دس۔ قرآن نور ہے کہ کوئی نہ؟ بولو ہے کسی نو انکار؟ وقت تساں ہنیرے کمرے چوو، قرآن کھول کے رکھو، روشنی ہوندی ہے؟ وقت دس نہ لوگاں نو نور دا میں نہ کہوے، سمجھاؤ نہ لوگاں نو نور دا میں نہ کہوے۔ قرآن دے لفظ چٹے کے کالے،
काला नूर है, नूर काला होंदा? कौम नू दसना कुरान दे नूर होने का क्या मतलब है? मेरे नबी दियां जुल्फां नूर हैं के कोई ना हैं, चिट्टियां के कालियां, ते नूर काला नहीं होंदा। मेरे नबी दी दाढ़ी मुबारक नूर हाई के कोई ना, सफेद के काली, सिर्फ 13 वाल सफेद है। सहाबा ने वो भी गिन के लोगों को दसे कितने वाल चिट्टे हैं, ते नूर काला नहीं। दसना लोगों को नूर दा मैना दस, कुरान नूर है, मैना दस ना नूर दा के मैना। मेरे नबी दियां जुल्फां नूर हैं, मेरे नबी दी दाढ़ी मुबारक नूर है। ड्राइवर दे सामने 2 लाइटां, रात दा घुप अंधेरा, वो 100 किलोमीटर ते गड्डी भजाई जा रहा, भजाई जा रहा, भजाई जा रहा। क्यों? ਉਹਦੇ सामने वो दस रही सड़क कच्ची या पक्की, सिन्नी या सुक्की, हमवार या खड्डे। चलता जासी, चलता जासी, चलता जासी, मंजिल मकसूद ते पहुंच जासी। इन्नी यार जिंदगी दी अमली कदम, जिंदगी दा अमली हिस्सा, अमली सड़क, यानी शादी, गमी, तिजारत, सियासत, मईशत, हुकूमत, अदालत, ये अमली है, अमली जिंदगी। अमली जिंदगी दी सड़क ते टुरदे होया एक हथ कुरान वाली लाइट ते दूसरे हथ मेरे नबी दी सुन्नत वाली लाइट नप लै, चलदा जा, जन्नत दे दरवाजे ते पहुंच जाएगा। हुण पिछा पलटो, मैं तो नूर दा मैना दसां जेड़ा तुहानू किसी भी नहीं दस्या होना। पिछा पलटो, मैं तो नूर दा माना दसां। ओ जेड़ा मैं आख्या नबी दा खावना नूर, पीवना नूर, उठीवना नूर, जागना नूर, सौवना नूर, जुत्ती च पैर पावना नूर, उस नूर दा मैना ए वे तुसां भी खाना उंज खादा करो जिन्हें मैं खा के विखाया, तुसां पानी उंज पीता करो जिन्हें मैं पी के विखाया, राती बिस्तर ते उंज सुते करो जिन्हें मैं सह के विखाया, मसीह ते पहला कदम उंज रखया करो जिन्हें मैं रख के विखाया, ते जुत्ती च पैर उंज पाया करो जिस तरह मैं पा के विखाया। जिबरील दी जात नूर है ते मेरे नबी दी सिफत नूर है। जात दी कीमत नहीं होंदी जेड़ी सिफत की कीमत होंदी है। ए दरख्त है, इहदी जात लकड़ी है, दरख्त लगा खलोता, ये जात है लकड़ी। इसनू कट के जिले तख्ते बना दिते, कीमत वध गई, वध गई। उसका जिले सोफा बन गया, शाबाश शाबाश, दरख्त की कीमत है जी सोफे दी है। बैड बन गया, कुर्सी बन गई, सिफते ढल गया। सिफते वो दरख्त जी जात आई, वो जिले सिफते ढली, कुर्सी बन गई, बैड बन गया, मिंबर बन गया। मेरी गल गौर नाल सुननी है, तो जे मज़ा ना आवे तो पैसे वापस। लुत्फ आ जासी तो उन्हें निशान। मैं बंदेयाल भी बड़ी गल करके गया जी किसी आलिम अज तक नहीं की। दरख्त वो जात लकड़ी है, जेले ओदा मिंबर बनया ना, सिफत ढलिया, सिफत ते मिंबर बनया, ते मिंबर पहुंच गया मस्जिद मेहराब। दरख्त लाया, लाया दरख्त लाया, ओदी जात लकड़ी आई, वो उत्थे नहीं पहुंचया जिथे मिंबर पहुंच गया। ते जेले दरख्त के फट्टे नू चीरिया गया ते बनाई गई कुर्सी, ते कुर्सी पहुंच गई ईवान वजीर आजम। दरख्त ले जा ईवान वजीर आजम, ईवान सदर दरख्त ले जा, ला उत्थे जाके दरख्त, दरख्त उत्थे ना पहुंच सकिया। गल तो मैं बड़ी कर गया यार, तो थल वाले एडे समझदार भी नहीं बने। वो जमाना गुजर गया जब तो इंजन नूं सजदा कीता ही। हुण तो सारे हुण पढ़े लिखे सन, तो शहरियों नूं वेच के आओ तो थल वाले।
جدی ذات آئی نہ لکڑی او اتھے نہ پہنچ سکی جتھے ممبر پہنچ گیا. صفت تے درخت اتھے نہ پہنچ سکیا جتھے کرسی پہنچ گئی. بندے عالوی آکھدا جس دی ذات نور آئی او اتھے نہ پہنچ سکیا جتھے او پہنچ گیا جس دی صفت نور آئی. کمال میرے نبی دا تاں ہے بشر ہو کے جائے. سچی سچی گل کرے آئے. زلیخا بند کمرے کھلوتی آئی. اگوں ہویا جبریل سامنے زلیخا دے کوڑ ہویا جبریل تے جبریل نو زلیخا دعوت گناہ دے ویا. جبریل میں تن دعوت گناہ دینیاں. جبریل آکھیا معاذ اللہ کمال ہائی کمال کیوں؟ اس وچ قوت شامانی کوئی نہیں, اس وچ مرداں والی طاقت کوئی نہیں, اس وچ عورتاں دی خواہش کوئی نہیں. کمال یوسف دا ہے. جوانی تے یوسف دی جوانی تے 4000 مرداں دے برابر قوت. بند کمرہ ویکھن والی اکھ کوئی نہیں, روکن والا ہاتھ کوئی نہیں. تے دعوت بھی لڑکی دے رہی ہے. مرد نو کوشش نہیں کرنی پوندی پئی, خود لڑکی اگاں ود رہی ہے. او آدھی ہے دلک. یوسف تے ویکھن والی اکھ بھی کوئی نہیں, روکن والا ہاتھ بھی کوئی نہیں. میں تن دعوت گناہ دیندیاں. اگوں یوسف آکھیا معاذ اللہ بشر ہو کے بچے تاں کمال ہے. نور ہو کے بچے تا کیڑی کمال. کمال تاں ہے بشر ہو کے بچے. جس واقعے نال عقیدے دے وگڑن دا خطرہ ہوئے, قرآن جداں اس واقعے نو ذکر کردا, اس شخصیت نو ذکر کردا, تو اس دی کس صفت نو ذکر کردا؟ چلو یار میں قرآن دے 2 مقام پیش کیتے, ایک اپنے آقا دا فرمان بھی پیش کرنا صلی اللہ علیہ وسلم. معاملہ نورن علا نور ہو جائے. انہی سمجھا جنہیں میں آکھیا نورن سونے پہ سہاگا, سونے پہ قرآن بھی میرے نبی کا فرمان بھی. قید پہ گیا کات تے ہن ساڑے علاقے جی پہ ہوئے 5 مہینے تو بارشاں بند دے. اللہ رس گئے, ناراض ہے. سارے علاقے اندر کوئی بارشاں نہیں ہو رہی. اللہ ناراض ہے. اسا نکے نکے ہوندے آسے جدوں پڑھدے آسے تاں آکھدے پو ماں دیاں جھڑیاں لگنیاں, پو ماں دیاں جھڑیاں لگنیاں. جمعرات نو لگدی آئی تے اگلی جمعرات تئی ویندی نکی نکی لگی رہنی. میرے بڑے بھائی ہیں ایک ایکسیڈنٹ شہید ہو گئے, اللہ انہوں دی رحمت فرمائے مغفرت فرمائے. وہ میرے تو 3 سال بڑے ہیں. ولی اللہ صاحب پڑھتے وہ بھی آئیں تے میں بھی پڑھنا ہے. تے من منگل والے دیہڑے آدھے آئیں پرسوں جمعرات ہے نا تے ساڈی چھٹی ہے نا, رب سان چھٹی مناون کوئی نہیں دیونی. میں کیوں ہونا کہ آیا بدل سان باہر بھی نہیں نکلن دینا. تو چھٹی والے دیہڑا ہوتا نا بچیاں دا ذرا باہر نکلنا, کسی باغے جانا, بازار جانا, جھڑیاں لگدی ہوندیاں 7 دیہڑے کدے گئیاں ختم ہو گئی ساری. وہ جڑے آتے ہیں اسو سیالہ جمعیاں تے کتے وڈا ہو, وہ کدے گئے؟ اسو سیالہ جمدہ کدے؟ حالے میرے خیال ہے نطفے نہیں ٹھہردا جمعیاں. سارے موسم سارے کہاوتیں شہاوتیں ساریاں غلط ہو گئی. اللہ باران رحمت عطا فرمائے. اللہم اغثنا غیثا مغیثا. میرے نبی بارش دی دعا منگن واسطے باہر آئے. صحابہ کہ یا رسول اللہ بارش نہیں ہو رہی. میرے نبی نے دعا منگی کھلے میدان وچ, ادو دعا ختم ہوئی ادو بارش برسن لگی. میرے نبی حالے اتھائی کھلوتے. حدیث دی کتاب ابو داؤد کتاب الاستسقاء,
ابو داؤد دا کتاب الاستسقاء، بارش منگن دی دعا. صحابہ بھجے نا، کوئی دیواراں دے نال ہویا، کوئی تلکیا پھسلیا، کوئی اس نو دوے نو سہارا. میرے نبی ویکھ کے مسکرائے. یوں کوئی دیوار نال جا رہا، کوئی سہارے لے رہا، کوئی تلک رہا. فوراً ذہن وچ آیا کدائیں اس نو میرا کمال نہ سمجھ لین، میرا کمال نہ سمجھ لین، عقیدے نہ بگڑن لوگاں دے. میرے نبی نے فرمایا سنو، اشہد اشہد ان اللہ علی کل شیء قدیر واشہد انی عبد اللہ ورسولہ. میں گواہی دیتا ہوں اللہ ہر چیز پر قادر ہے، اور میں یہ بھی گواہی دیتا ہوں میں اللہ کا بندہ پہلے ہوں، رسول بعد میں. اتھے میرے نبی نے اپنی عبدیت دا ذکر کیا. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین آلہ و صحبہ.